میرے دل دی حسرت یا مولا ایک بار مدینہ دکھا دے تو میرے دل دی حسرت یا مولا ایک بار مدینہ دکھا دے تو او سرکار مدینے دے قدماں وچ سرکار مدینے دے قدماں وچ گنہگار نو آپ بٹھا دے تو میرے دل دی حسرت یا مولا ایک بار مدینہ دکھا دے تو میں تے ٹر دیاں پھر دیاں کملیاں وانگو مدینہ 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 کراں میں تے ٹر دیاں پھر دیاں کملیاں وانگو مدینہ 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 کراں او جد یاد کعبے دی آ جاوے جد یاد کعبے دی آ جاوے بس اپنے آپ دے نال لڑاں ہاتھ بن کے میریاں ارزانے ہاتھ بن کے میریاں ارزانے ایک بار مدینہ دکھا دے تو میرے دل دی حسرت یا مولا ایک بار مدینہ دکھا دے تو او وچ کعبے رونقاں لگیاں نے وچ کعبے رونقاں لگیاں نے اوتھے ہنجو سب دیاں وگیاں نے رو رو کے ہر پردیسی آنکھیں رو رو کے ہر پردیسی آنکھیں مینوں معافیاں اج عطا دے تو میرے دل دی حسرت یا مولا ایک بار مدینہ دکھا دے تو میرے دل دی حسرت یا مولا ایک بار مدینہ دکھا دے تو او جدو نظراں روزے تے پین گیاں او جدو نظراں روزے تے پین گیاں بڑیاں قسمتاں والیاں او گڑیاں پھر صلی علی میں پڑھدا رواں پھر صلی علی میں پڑھدا رواں اے صداواں سونے نو پہنچا دے تو میرے دل دی حسرت یا مولا ایک بار مدینہ دکھا دے تو سرکار مدینے دے قدماں وچ گنہگار نو آپ پہنچا دے تو میرے دل دی حسرت یا مولا ایک بار مدینہ دکھا دے تو جی تمام دوست صحابہ، یہ محترم جناب بھائی عبدالحمید محمدی صاحب دار التوحید چینل یوٹیوب والے
ان کے یوٹیوب چینل کو سبسکرائب کریں، شیئر کریں، تاکہ علماء کرام کی، قراء کرام کی اور ثناخوان مصطفیٰ کی آپ کو حمدونات، بیانات اور تلاوت قرآن مجید آپ تک آسانی سے پہنچ سکیں۔ ان کے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ اللہ تعالیٰ آپ کو جزائے خیر عطا فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔